السلام علیکم وعلیکم السلام اے آپ میاں عرفان ممدان ٹھیک ٹھاک خوش رہی تکڑے اگے تسی دیکھیا اسی دوبارہ اونا ہی نہیں گا او یار پھر مجبوریاں پھر 2 مہینے نے تسی آئے بیٹھے او مجبوریاں لے اوندیاں نے پھر گھر تے نہیں نا چھڈے جاندے ہاں اے تے ہے بھائی جی پچھو فون تے فون جاندا پیا تہاڈی چاچی دا اچھا ٹھیک ہے بیا جا آ جا آ جا ٹھیک ہے او پھر مینوں مجبوراں آونا پے گیا اچھا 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 ہاں اور اوتھے تے جیڑا وا نا خدا دی قسم ہے تیرے چاچے دی بڑی عزت سی اوتھے تے 30-30 کڑیاں جیڑا نا میرا روڈ تے کھلو کے انتظار کردیاں کیا باتاں نے کیا باتاں نے او کس طرح جی او میں کالج دی بس جو چلاوندا سا او میں دھکا میں دھکا میں تا کنا ماری کیا آئی ایم سلو سٹار اوئے تو کون ہے ہندو مٹھائیاں بناؤ والے اتر میری موٹر سائیکل تو ویکھا کے بہ گئے میرے نال